سبق سورا سكولا مسجد تو تو پڑھدا نہیں سکولے کی تو جانا سبق تو تو یاد کو نہیں کردا سبق تو تو یاد کو نہیں کردا میرا کادا پیا مشکل پورا اور میں ڈالو بکری تے پار تے تلوار دے مکھن مار جن جوتا تے جوڑا اوے میرا کادا اے او تو تینو سبق سارا آدا تے مسجد دا کیوں نہیں آدا ہاں تو سنا نہ سنا کدے آگا کدے نہیں کرنا تو ایتھے لائی رکھ دے تو آگا پڑھی تے تینوں آگا کراں ہاں مکے پہنے پڑھ سی تے آگا موڑو سی گال ساری ہاں ذری دی چھٹی نہیں کردی ٹھیک ہے ہاں بس تیرا سبق کچا ہے اج تن بن رہا دوویں پیر تے دوویں ہاتھ باندھ تے پکھے دے نال لٹکا دینا اج نہیں تو ائی نہیں اج تو ڈائریکٹ تے دوویں تیرے تے دوویں پیر باندھ تے تے ہاتھ بھی تے پکھے دے نال لٹکا نہیں اج تو دو بار باندھ دو نال